الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في مقام آخر في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا۔ کائنات دی سب توں وڈی عبادت ہے جو تسی ہن کر رہے ہو، لفظ بول کے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة۔ ہے دین پنج تن تے وی ایمان پنج تن۔ جے سمجھ آوے نا ہلکی جہی، تے میں کوئی مولوی نہیں، نہ میں کوئی مقرر ہاں، انہاں صدیقی صاحب میرے وچ ایویں ایڈ کر دتا، میں کجھ گلاں کراں گا۔ تسی اگر پیار کیتا نا تے انشاءاللہ مینوں وی سکون آوے گا، اللہ تعالیٰ تہانوں وی سکون اور برکت عطا فرمائے۔ ہے دین پنج تن، میرا ایمان پنج تن۔ ہے دین پنج تن۔ ہے دین پنج تن، میرا ایمان پنج تن، ایمان پنج تن۔ سارا جہان جسم ہے اور جان پنج تن۔ سارا جہان جسم ہے اور جان، سارا جہان جسم ہے اور جان پنج تن۔ سارا جہان۔ میں جیہڑا کلام پڑھنا، میں ایویں نہیں پڑھدا، کوئی سوچ سمجھ کے پڑھی دا ہے، پتہ ہوندا ہے بھئی جواب دینا، کسے پچھ لیا بھئی کیوں پڑھیا جے۔ جنہاں دوستاں نوں غلط فہمی ہوندی ہے نا کہ اصل چیزاں ہور نے تے مولوی ہور دسدے نے، شمر، اوندے سارے سنگی کربلا دے وچ جیہڑے پاک حسین دے مقابلے چ کھلوتے نے، انہاں دے متھیاں تے سجدیاں دے نشان آئے۔ سجدیاں دے کی آئے؟ شمر پیدل حج تے جاندا سی کہ میں رب دے گھر وچ پیدل جانا پسند کرنا، رب دا گھر ہے، ایڈا منن والا آیا۔ لیکن جدوں محمد مصطفیٰ دی آل توں پچھے ہویا ہے نا، اللہ نے اوندی کوئی شے وی پسند فرمائی۔ اساں ایہہ ساریاں پڑھ کے آہندے پئے آں بھئی دین وی پنج تن اے تے ایمان وی پنج تن اے۔ اور جے کسے نوں شک پوے تے میرا جملہ دل تے لکھ لوے، اسی پنج تن نوں پنج تن منیا ہے تے محمد مصطفیٰ دی وجہ توں منیا ہویا ہے۔ میں منبر تے بہہ کے جملہ بولدا پیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اسی پنج تن کدی وی نہ آہندے جے محمد مصطفیٰ نے انہاں پنجاں نوں اپنی چادر دے وچ لے کے فرمایا، مولا، انہاں نال میں وی محبت کرنا، توں وی انہاں نال محبت فرما۔ تاں سنی بول کے آہندے رہندے نے، ہے دین پنج تن، میرا ایمان پنج تن، ہے دین پنج تن، میرا ایمان پنج تن، ہے دین پنج تن، میرا۔ میرا بھائی، میرا بابا، میرا دوست، میرا بھائی جملہ پکا لوے، اپنی دکان تے بہہ کے، اپنے مال دے پچھے ٹر کے، اپنے کاروبار تے جتھے بہوے، کپڑا ویچے، برتن ویچے، مٹھا مٹھا بول کے آہندا رہوے، ہے دین پنج تن، میرا ایمان پنج تن، ہے دین پنج تن، میرا ایمان پنج۔ سارا جہان جسم ہے اور جان پنج تن، سارا جہان۔ پانچوں کا نور ایک ہے، پانچوں کی بات ایک، پانچوں کا نور ایک ایک ہے، پانچوں کی بات ایک، پانچوں کا نور ایک ہے، پانچوں کی بات ایک، پانچوں کا نور ایک ہے، پانچوں کی بات ایک۔ اللہ کی ہے یہ عظیم برہان پنجتن، ہے دین پنجتن میرا ایمان پنجتن، ہے دین پنجتن۔ اور مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو۔ ہر بھائیا بول کے کہ مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف۔ اللہ تہاڈے جھاکے لا کے۔ اوئے پکا لو، پکا لو، کم آوے گا۔ مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود۔ حضرت ابو ہریرہ، حضرت ابو ہریرہ میرے پاک نبی دے پاک صحابی نیں تے بڈھے ہو گئے۔ جس طرح بزرگ نہیں بیٹھے پہلے صف، انج بزرگ نیں۔ حضرت امام حسین دے نال جنازہ پڑھن گئے۔ جنازہ پڑھ کے جدوں واپس آئے نا، تے رستے چ امام حسین نے، جویں اے نہیں بندہ تھک جائے تے جھٹ کو ریسٹ کرنی، بھئی تھوڑا جیہا آرام کر لئیے۔ امام حسین اک پتھر تے بیٹھ گئے، بھئی تھوڑا ذرا آرام کر لئیے۔ کتاب دا نام ہے تاریخ عاصم کوفی، سنیاں دی کتاب، سنیاں دی۔ میں اکثر جیہڑیاں دساں گا سنیاں دیاں گلاں ہونیاں، ہونیاں انہاں دیاں نیں تے شان نبی دے غلاماں دی ہونی۔ جے سمجھ آ گئی ہووے جناب نوں۔ کتاب انہاں دی تے شان ساڈیاں دی۔ جیہڑے کتاباں جی کردے نیں، میں کہا شکر ہے ساڈے سنی اگوں نہیں کردے۔ جس ویلے انہاں کیتیاں، انہاں مڑ کوئی نہیں کرنیاں۔ رولا ہی ایہہ وے ساڈے کردے نہیں۔ سانوں سکھایا جاندا ہے، شاہ جی پیار کریدا ہے۔ تے اجے اسی پیار کرنے آں، جدوں اسی وی ہلے نا تے مڑ انہاں دا ہلن نوں تھاں کوئی نہیں لبھنی۔ او پرانے مولوی مر گئے نیں، ہن مولوی پڑھدے نیں۔ جے سمجھ آئی اے تاں آکھو سبحان اللہ۔ سمجھ آئی اے؟ امام حسین اک پتھر تے بیٹھ کے، جویں میں تھلے کیتیاں نیں، انہاں اپنی قدم مبارک تھلے کر لئے، پتھر تے تھوڑا جیہا نا ریسٹ کرن واسطے بیٹھ کے۔ حضرت ابو ہریرہ آئے تے سر دے اُتے چٹی پگ بنھی۔ سر تے کی بنھی ہوئی اے؟ چٹی پگ بنھی اے۔ جدوں آپ حضور دے قریب آئے نا امام حسین دے، تے آپ نے ویکھیا بھئی آپ دے نعلین دے اُتے گھٹا اے، تو حضرت ابو ہریرہ نے اپنی پگڑی کھولنی شروع کر دتی اے۔ میرا جملہ دل تے لکھ لویں، میں منبر تے بہہ کے دسدا پیاں، میں تاں تاں نہیں گل کر رہیا کہ کوئی آکھے بھئی شاہ ہوری اپنے خاندان دی شان بیان کر رہے نیں۔ میں تینوں محمد مصطفیٰ دے صحابہ دا عقیدہ سنا رہیا۔ سرکار پگڑی کھولی، پگڑی نکی ہوندی اے؟ استاد نذیر صاحب، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ پگ بنھدے آئے، او کسے واسطے پگ کھولن؟ اے اجے استاد صاحب نیں تے صحابی تاں انہاں توں کروڑ درجے اتاں نیں۔ کوئی سمجھ آئی اے؟ حضرت ابو ہریرہ محمد مصطفیٰ دے صحابی نے اپنی پگڑی کھولی۔ جدوں پگڑی کھولی نا، تاں کھول کے حضرت امام حسین دیاں جتیاں چھنڈن لگ پئے۔ جیہڑے بابے ہوندے نا، بابے اصلی، او نبی دی آل نال بڑی ڈاڈھی پیار کردے ہوندے نیں۔ بابے پگ کھولی، تے جے تینوں سمجھ آوے نا، بابے پگ نہیں کھولی، اصل وچ ایہہ سنیاں دا عقیدہ پیا اے کہ کملیا مولا، تیرا وی نوکر ہاں میں، تیری ساری آل دا نوکر ہاں۔ حضرت ابو ہریرہ نے اپنے سر دی پگ کھولی، جتیاں صاف کیتیاں۔ میرے پاک حسین نے منع کیتا کہ سرکار نہ کرو، تسی بزرگ صحابی ہو۔ تے ابو ہریرہ نے سنیاں دا عقیدہ پیش کیتا، فرمایا، حسین، گل تیری وی ٹھیک اے، تے پر عقیدہ میرا وی ٹھیک اے۔ میں تیری شان نوں جاننا، میں اپنی پگ لاہی اے، اگر دنیا نوں پتہ چل جائے، اپنی زبان کڈھ کے تہاڈیاں جتیاں صاف کر دیاں۔ پانی دے۔ اج سمجھ آئی اے میریاں بھراواں نوں؟ جیہڑے صحابہ سنیاں نوں مندے نہیں، میں کہیا ٹر جا پراں چوڑیا، تینوں کی پتہ صحابہ کیویں منیا اے؟ جیویں صحابہ منیا اے، کائنات وچ انج کوئی نبی دی آل نوں من ہی نہیں سکدا۔ ساڈے تاں نخرے نہیں چیندے، شعار ای نیں تے لگے وتن، اسی کی کریے؟ تے ساڈے کول ہے وی کجھ نہ۔ ابو ہریرہ کول ہر شے۔ اس پگڑی لاہ دتی، انہاں آکھیا بڑی شان اے پگ دی، پر جتیاں تے محمد مصطفیٰ دی آل دیاں نیں۔ جے جتیاں واسطے پگ لاہی اے نا، تے اج ہر مدرسے چ ایویں نہیں ہوندا، قال قال ابو ہریرہ۔ ایہہ ایویں ابو ہریرہ اچا نہیں ہویا، ایہہ محمد مصطفیٰ دی تربیت دے در توں فیض لے کے اچا ہویا ہویا اے۔ سمجھ آئی؟ ایہہ حضرت ابو ہریرہ نے، محمد مصطفیٰ دے غلام نے اپنے سر دی پگ کھولی، کھول کے تے پاک حسین دیاں جتیاں چھنڈیاں۔ آکھیا حسین پاک نے، نہ کرو، تسی میرے نانے دے صحابی ہو۔ فرمایا، سوہنیا، گل تہاڈی وی صحیح اے، پر مینوں تہاڈی شان دا پتہ اے، میں تے پگ کھولی اے، دنیا نوں پتہ چل جائے، اپنیاں زباناں کڈھ کے تہاڈیاں جتیاں صاف کردی رہوے۔ تاں سنی بول کے آہندے نیں، ہے دین پنج تن میرا ایمان پنج تن، ہے دین پنج تن میرا ایمان۔ سارے بولو، اللہ تعالیٰ تہانوں جملہ پکین دی توفیق عطا فرماوے۔ ہے دین پنج تن میرا ایمان، ہے دین پنج تن میرا ایمان پنج تن، سارا جہان جسم ہے اور جان پنج تن، سارا جہان جسم ہے۔ مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، مقصود مجھ کو کس لیے محشر کا خوف ہو، بخشش کا میری آج ہے سامان پنج تن، ہے دین پنج تن میرا، ہے دین پنج تن۔ اک ملک فتح ہویا، اوتھوں کپڑے آئے۔ کی آئے؟ کپڑے۔ حضرت عمر دا دور اے، آپ نے کپڑے ونڈے، کپڑے ونڈے، ساریاں نوں دتے۔ جدوں ساریاں نوں دتے نا، تے صحابہ دے بچیاں نوں وی کپڑے ونڈے۔ کپڑا زیادہ سی، سارے بچیاں نوں ونڈے۔ واری آ گئی نبی دی آل دے دو سوہنے شہزادیاں دی۔ اک حسن مجتبیٰ اے، دوجا حسنین اے۔ جدوں حسین تے حسن سامنے آئے تے حضرت عمر فرماندے نیں، کپڑے تے ہن پر تہاڈے آلے نہیں۔ ایہہ جملہ ایویں اکھویندا وی تے ایویں سمجھ وی آوندا۔ ایہہ جیہڑا ایہدے وچ راز اے نا پیار دا، اوہ کوئی عام بندہ سمجھ ہی نہیں سکدا۔ اساں جائیے نا دکان تے شے لین، تے آہندے نیں کجھ جیہڑے پیار آلے، بھئی شاہ جی، ایہہ تہاڈے آلا نہیں۔ تے میں آہنا یار کپڑا صحیح ہوندا، شاہ جی تہاڈے آلا نہیں، ایہدا رنگ لہہ جانا اے۔ سانوں اس ویلے اوویں اوہ گل یاد آندی اے بھئی ایہناں وچ اثر اوہناں آلا اے، تے جیہڑے سانوں وی دھر لیندے نیں دا۔ کوئی سمجھ آ گئی ہووے تاں آکھو سبحان اللہ۔ اللہ اوہناں نوں وی خیر عطا فرمائے، آکھو سبحان اللہ۔ کسے کسے تھاں توں کھلو جانا چاہیدا اے تاکہ پتہ لگے بھئی چنگی نسل نال رابطہ رکھدا اے۔ ہر تھاں تے لٹن والا حساب رکھی دا، کدی لٹا وی چھڈیے، مولا برکت پا چھڈدا۔ ڈاڈھا بولنا، ڈاڈھے معاملات کرنا، ایہہ طریقے محمد مصطفیٰ دے غلاماں دے نہیں۔ میرے پاک نبی دا فرمان، جس دا دل کرے اپنے سینے تے لکھ لوے۔ میرا نبی فرماندا اے، جیہڑا بندہ تہجد نہیں پڑھ سکدا، اپنی زبان مٹھی کر لوے، اللہ تہجد دا ثواب عطا فرمائے گا۔ جیہڑا عام دے بارے ایڈی مٹھی زبان تے ایڈا مقام عطا کردا اے، جدوں اوہ بندہ محمد مصطفیٰ دی آل دا حیا کرے، نبی پاک نوں کڈا پیارا لگدا ہووے گا۔ جدوں ایسا بندہ محمد مصطفیٰ دی آل نال محبت کرے، اوہ بندہ محمد مصطفیٰ نوں بڑا ڈاڈھا پیارا لگدا اے۔ حضرت عمر نے کپڑے دتے، فرمایا، تہاڈے لیول they نہیں۔ تسی آکھو بڑے مولوی نیں، میں گل اکھوین دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ راضی ہو جاوے، سوہنا نبی راضی ہو جاوے، آل راضی، یار راضی، ہر شے آپے راضی ہو جائے۔ مٹھے تے پیارے، حضرت عمر فرماندے نیں، کپڑے تے ہن، پر ایہہ تہاڈے لائق نہیں، تہاڈی شان دے مطابق نہیں۔ انہاں آکھیا، فیر؟ انہاں آکھیا، تسی ٹر جاؤ، تہانوں کپڑے مڑ دینے۔ حضرت عمر نے اس دور وچ، علاقہ سی یمن، ایتھوں سمجھ لو جیویں کراچی اے، آپ نے اوتھے بندہ بھیجیا، اوتھوں ودھیا کپڑے منگوائے۔ کیہڑے کپڑے منگوائے؟ ودھیا۔ جنہوں جملے دی سمجھ آوے، انج بولے بھئی میرا سینہ ٹھر جاوے۔ میں اجے جا کے اک تقریر کرنی اے ہور، اجے جا کے اک تقریر ہور کرنی اے، تے میں پورا ٹل لیساں تہاڈے سامنے۔ جے سمجھ آ گئی تے صرف اکو گل کرنی اے، سبحان اللہ۔ میں ممبر تے بیٹھا، مینوں پیسے روپیہ وی نہ تسی دیو نا، میں مڑ وی راضی ہاں۔ جیہڑا نبی دی آل دا ناں سن کے ٹھر جاوے، سانوں تاں اپنے بڑے ڈاڈھے پیارے لگدے نیں۔ تے جیہڑا چپ کر کے منہ بناوے، سانوں کوفے والا لگدا اے، تے جیہڑا خوش جاوے، سانوں محمد مصطفیٰ دے صحابہ دا نوکر لگدا اے۔ حضرت عمر نے مدائن وچوں کپڑے منگوائے، یمن وچوں۔ جدوں کپڑے آئے تے درزی نوں دتے، درزی نوں دتے تے سلوائے۔ حسن حسین نوں مسیتے بلایا، کپڑے پوائے تے سامنے کھلارے۔ جیہدی رگاں چ کسے چنگے ماں باپ دا اثر ہووے گا، عقیدہ نوٹ کر کے جاوے گا۔ کپڑے پائے تے سامنے کھلارے تے فرماندے نیں، شہزادیو، اوہ کپڑے پواندا تے مینوں سکون نہیں سی آنا۔ تسی کپڑے سارے شہر توں وکھرے پائے نیں، ہن ایہہ کپڑے تہانوں پوا کے میرے سینے نوں ٹھنڈ پے گئی۔ ایہہ کپڑے تہانوں ہن پوا کے عمر دے سینے نوں کی پے گئی اے؟ عمر دا ٹھردا پیا اے، ملکاں دا سڑدا پیا اے۔ نصیب اپنے اپنے، نصیب اپنے اپنے۔ اوہ تے بڑے پیار والے آ، انہاں کوئی وی عمل بے پیار والا کیتا؟ بلکہ اسی جدوں وی پڑھیا اے، سانوں پتہ لگا اے، جڈا ایہہ پیار کردے نیں، ایڈا پیار تے ہور کر ہی کوئی نہیں سکدا۔ میرے نبی دے غلام، میرے نبی دے غلام۔ کائنات دے اندر اس اس رنگ چ صحابہ نے نبی دی آل نال پیار کیتا ہے، کائنات وچ کوئی ہوئی دا ہور مائی دا لال ایڈا ڈاڈھا پیار کر ہی نہیں سکدا۔ صحابہ اس انداز وچ پیار کردے ہے، صحابہ اس رنگ وچ محمد مصطفیٰ دی آل نال پیار کردے ہے۔ تیسری حدیث پاک، کتاب دا نام ہے کشف الغمہ فی معرفۃ الائمہ، علامہ اربلی، کالیاں دا وڈا مولوی، جے سمجھ آئی اے تاں آکھو سبحان اللہ۔ جلد نمبر 2 دے اُتے حدیث پاک، جلد 2 دے وچ حدیث پاک، نشانی لگا کے رکھی اے۔ حضرت علی تے حضرت ابوبکر صدیق مسیت توں نماز پڑھ کے نکلے۔ کتھوں نکلے؟ کی کر کے؟ کی پتہ ہے نماز کی ہوندی ہے؟ ایسے مسلمان وی ہن جیہڑے 10 محرم والے دن وی نہیں پڑھدے۔ تے آہندے نیں، انہاں نوں کی پتہ مولویاں نوں کیویں منی دا ہے۔ میں کہا، جیہڑا توں مندا پیا نا، ساتھوں انج دا کوڑا نہیں منویندا۔ حضرت محمد مصطفیٰ دے غلامو، اللہ تعالیٰ تہانوں حضور دے دین دی محبت عطا فرمائے۔ حضرت ابوبکر تے حضرت علی نماز پڑھ کے مسیتوں نکلے، اگے حسن کھیڈدے پئے۔ میں خود ویکھیا ہے، چور ہووے نا شریکاں دا، شریک سمجھدے ہو؟ جیہڑا بندہ تہانوں لائک نہ ہووے، تہانوں پسند نہ ہووے، انہاں دا منڈا گلی چ کھیڈدا پیا ہووے، تسی لنگھدے آہندے ہو، "چل کھاں گھر، ہر ٹائم گلیاں چ پھردا رہندا ہے، چل گھر۔" یا انج کر کے چھبی دے دینی، کجھ نہ کجھ کر دینا ہے۔ تے جے منڈا ہووے اپنے پیار والیاں دا، تسی مڑ ضرور ٹچ کرنا ہے، "کی حال ہے؟ ٹھیک ہے؟ سوہنیا کھیڈدا پیا ہے؟ کوئی چائے شائے، کوئی ٹافی بوتل لینی آ؟ سلانٹیاں لے دیساں تے کوئی کم کراں گے۔" ساڈا عمل دسدا ہے بھئی سانوں پیار ہے یا پیار نہیں۔ ہن نوٹ کر لینا، جنہوں سمجھ آوے دل تے لکھ لوے۔ میرے پاک نبی دے پاک غلامو، حضرت ابوبکر صدیق تے مولا علی نماز پڑھ کے مسیتوں نکلے، کشف الغمہ علامہ اربلی۔ حضرت حسن کھیڈدے پئے نیں۔ جدوں صدیق نے تکیا نا تے انہاں حسن نوں چا کے اپنے موڈھیاں تے بہا لیا۔ شریکاں دے چھوہر موڈھیاں تے کوئی وی بندہ بہندا؟ تے او اس ٹائم صدیق اکبر خلیفۃ المسلمین نیں تے علی نال نیں۔ کوئی بندہ تہانوں آکھے نا بھئی اوس دا تے اوندا بڑا رولا ہے، تے تسی آکھنا، توں رولا دسنا، میں ہبے ٹائم نال تکنا۔ میں جدوں تکنا او نال ہوندے نیں، توں آہنا او لڑدے پئے نیں، لڑائی وکھا، میں تینوں پیار وکھینا۔ ایڈے بدبخت نیں، سارا سال لڑائیاں کڈھدے رہندے نیں۔ تے سنی، تیری ماں دی جتیاں نوں سلام اے، تیرا مولوی ہر سال پیار کڈھدا رہندا اے۔ سرکار حسن نوں چایا تے چا کے اپنے موڈھیاں تے بہایا۔ تے جدوں بہایا نا، حسن اہل بیت دا فرد ہے، اہل بیت دا فرد ہے تے جنتی نیں، پاک نیں، پلیتاں دے نیڑے آؤندے۔ جنہوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے، علی وی نال اے تے علی دا پتر اے، پلیتاں دے نیڑے نہیں آؤندے۔ یزید دے سامنے آئے نیں، سارا کنبہ قربان کر لیا اے، پر پلیت نال ہتھ نہیں جوڑیا۔ علی ابا سامنے موجود اے، صدیق چایا اے تے حسن چوی گیا اے۔ ساڈے بچیاں نوں وی پتہ ہوندا بھئی ایندے ول جانا تے ایندے ول نہیں جانا۔ بھائی جی کرن تاں اوہ رون لگ پوندا بھئی میں کیوں نہیں آؤنا، تے جے سامنے ہووے پیار والا تاں آپے انج کردا مینوں چا۔ علی نال نیں، صدیق نال نیں، سامنے حسن کھیڈدے پئے نیں۔ حسن انج کیتا، ابوبکر انج کیتا تے حسن نے اگوں انج کیتا بھئی چا لو۔ انہاں چایا تے چا کے اپنے موڈھیاں تے بہا لیا۔ جدوں بہایا نا تے انج کر کے تکدے نیں تے تک کے مسکراندے نیں، فضحک ابوبکر، اور مسکرائے۔ حضرت علی سامنے تکدے پئے نیں تے سرکار فرماندے نیں، ابوبکر، تہانوں پتہ اے میں کیوں ہسدا پیاں؟ مولا فرماندے نیں، دسو کیوں ہسدے پئے ہو؟ فرمایا، اس توں نہیں ہسدا پیا کہ تہاڈا پتر اے، میں تاں توں ہسدا پیاں، جدوں میں تکنا مینوں محمد عربی یاد آ جاندا اے۔ آکھو سبحان اللہ۔ آپ فرماندے نیں، میں تہانوں اس واسطے نہیں چایا کہ ایہہ تکیا مینوں تسی یاد آؤندے ہو، میں انہاں نوں تکاں مینوں محمد عربی یاد آؤندا اے۔ میرے نبی دے غلامو، میرے پاک نبی دے پاک غلام صدیق اکبر نے حسنین کریمین دے اس لخت جگر دے، انہاں پیارے خانداناں دے فرداں کیسی محبت کیتی اے۔ حسن نوں ایتھے بہا کے میرا صدیق گلیاں وچ پھردا پیا اے تے سانوں عقیدہ دے کے آہندے پئے نیں، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار۔ کچا بندہ نہ بولے، کچیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ میں تے گلی گلی جا کے روزانہ اعلان کر کے آہندا رہنا، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار۔ جیندا سینہ ٹھردا پیا، بول کے آکھے، مولا میں بڑا گناہگار ہاں، میرے مولا کملا کجھ نمازاں صحیح پڑھنا نہیں آؤندیاں، پر تیری آل دا دن منا کے میں اعلان کر کے آہندا پیاں، دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار۔ ساڈے پنجابی دے بابے بڑے سوہنے جملے دے گئے نیں۔ ساڈے بابے اعلان کر کے آہندے رہے نیں، کوئی کنڈیاں چین دیاں تے ریساں کون کرے، میرے پیر حسین دیاں۔ دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا، بن جا تابعدار۔ سارے بول کے آکھو، دل وچ رکھ کے پیار علی دے۔ اور ویکھیں ساری خلقت تیری ہو جاسی، ویکھیں ساری خلقت تیری ہو جاسی، بن تے سہی اک وار علی دے بچیاں دا، بن جا تابع۔